كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 15واں سپارہ، سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ بنی اسرائیل، سورت دا رکوع بھی چوتھا۔ زندگی دا کوئی اصول ایسا نہیں یا انج کہہ لو گناہاں چوں کوئی گناہ ایسا نہیں، بڑے تو بڑا ہوئے یا چھوٹے تو چھوٹا ہوئے، نیکیاں چوں کوئی نیکی ایسی نہیں، بڑی تو بڑی یا چھوٹی تو چھوٹی، جدی نشان دہی آمنہ دلال علیہ السلام نے نہ فرمائی ہوئے، معاشرے دے اندر بس دے ہیں جتنے اخلاقی اقدار سن ان تمام دی نبی پاک علیہ السلام نے نشان دہی فرمائی ہے۔ ہر بندہ جو کاروبار دا ذہن رکھتا ہے یا کاروبار کرن والا ہے، چونکہ اسلام دے اندر اپنے ہاتھ دی کمائی دی بڑی اہمیت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے، یعنی اسلام دے اندر تاجر اور تجارت دی بڑی اہمیت ہے، تاجر اور تجارت دی بڑی افادیت ہے، تاجر اور تجارت دی آپ نے بڑی فضیلت بیان فرمائی ہے۔ میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت پیش کراں۔ تاجر کیسا ہونا چاہیے اور او دی تجارت دے معاملات کیسے ہونے چاہیے نے۔ ایک تاجر ناپ تول دا ایک بڑا اہم رکن ہے او دے کول، ظاہر بات ہے ناپ تول کے ویچدا بھی ہے اور ناپ تول کے خریددا بھی ہے۔ یہ تاجر دیاں ذمہ داریاں کہہ لو یا او دیاں مجبوریاں کہہ لو ناپ تول کرنا، اور ایدہ اللہ نے قرآن پاک دے اندر ذکر خیر فرمایا۔ ایک تاجر رزق حلال کمائے تے آپ کھائے تے بچیاں نو کھلائے۔ قرآن پاک نے ایدی اہمیت دا ذکر بڑے احسن پیرائے نال فرمایا۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمائیے۔ رب العالمین نے عام لوگاں نو آرڈر فرمایا، معاشرے دے بسنے والا ہر فرد اور ہر شہری دی ذمہ داری ہے۔ قرآن کہہ رہا ہے، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا، یا ایھا الناس
کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ ذوالجلال عام لوگانو ساری کائنات دے انسانانو مخاطب نے یا ایوہ الناس، اے تمام دنیا دے لوگوں۔ کئی مقامات رب العالمین نے کسے موقع تے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو براہ راست مخاطب فرمایا۔ قرآن پاک اندر اللہ نے کتے نبی پاک دیاں بیویاں نو، ازواج مطہرات نو، امہات المومنین نو مخاطب فرمایا، اور کسے موقع تے اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو مخاطب فرمایا، اور کسے موقع تے اللہ نے عام دنیا دے لوگاں نو مخاطب فرمایا۔ مثال دے طور تے قرآن پاک دے ایک اور مقام تے اللہ دا اعلان اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس، اے تمام دنیا دے لوگوں، یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ، اے تمام دنیا جہان دے لوگوں، تسی سارے دے سارے منگتے ہو، تسی سارے دے سارے فقیر ہو، تسی سارے دے سارے سوالی ہو۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں انتم الفقراء الی اللہ، اللہ یہ سارے فقیر نے، سارے منگتے نے، سارے سوالی نے، تے انہاں منگتیاں نو دین والا کون ہے؟ انہاں سائلاں نو انہاں دے سوال عطا کرنے والا کون ہے؟ اللہ انہاں دیاں خالی چولیاں پرن والا کون ہے؟ فرمایا واللہ هو الغنی الحمید، یہ سارے منگتے نے تے دین والا اللہ ہے، دین والا، یہ سارے سوالی نے، عطا کرن والا اللہ ہے، یہ سارے فقیر نے، انہاں دیاں چولیاں پرن والا اللہ۔ اور ایتھے بھی وہی لفظ الناس اللہ نے استعمال فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس، اے تمام دنیا جہان دے لوگوں، کلوا مما فی الارض حلالا طیبا، حلال رزق حلال کھایا کرو، رزق حلال استعمال کریا کرو، ولا تتبعوا خطوات الشیطان، تے شیطان دی پیروی نہ کریا دے، شیطان دے آکھے نہ لگیا دے، شیطان دے پیچھے نہ چلیا دے، کیوں؟ انہ لکم عدو مبین، اتھے عام لوگانو مشترکہ خطاب فرمایا۔ اگلے مقام تے اللہ ذوالجلال والاکرام نے اہل ایمان نو مخاطب فرمایا، بطور خاص اہل ایمان نو اللہ نے مخاطب فرمایا یا ایوہ الذین آمنوا کلوا من الطیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ ایمان والے ہو، رزق حلال کھاؤ، پاکیزہ رزق کھاؤ، تے کھا کے نا واشکروا للہ، سانو تے اینی بھی توفیق نہیں نہ ہوندی کہ چنگے تو چنگیاں نعمتاں کھا کے، اچھے تو اچھا کھانا کھا کے تے ڈکار مار کے کدی او دے چ کوئی نقص کٹ دیندا، اے دے چ نمک کٹ سی تے اے دے چ مرچ زیادہ سی، تے اے توفیق ہی نہیں ہوندی کہ میں رب دا شکریہ ادا کر لاں۔ اے ظالم ایک ایک دسترخوان تے بیٹھ کے تے کئی اللہ دیاں نعمتاں ڈکار جاندا ہے تے رب دا شکریہ ادا کرن دی توفیق نہیں ہوندی، ڈکار ماردا تے دسترخوان کو اٹھ جاندا ہے، حالانکہ چاہیدا کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے کلو من طیبات ما رزقناکم، پاکیزہ رزق چوں کھاؤ، واشکروا للہ، کھا کے تے اللہ دا شکریہ ادا کرو۔ سبحان اللہ، دعا کرو ہاں اللہ توفیق عطا فرما دے۔ واشکروا للہ، اللہ دا شکریہ ادا کرو، ان کنتم ایاہ تعبدون، یعنی پہلی گالیں سمجھائیے، فرمایا رزق حلال کھانا، کمانا بھی رزق حلال ہے، کھانا بھی رزق حلال ہے، اولاد
اولاد نو کھوانا بھی رزق حلال ہے، اولاد نو رزق حلال کما کے کھوائیں گا، اے اولاد تیرے واسطے اللہ دے دربار اندر فائدہ مند ثابت ہوئے گی۔ کھانا حلال ہے، بلکہ قیامت دا دن ہوئے گا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا تے اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر بندہ کھلوتا ہوئے گا تے چار سوال تے جب تک انہاں چواں سوالاں دے جواب نہیں دے گا اینوں پیر چکن دی بھی اجازت نہیں ہوئے گی۔ بڑا اوکھا ویلا، بڑا مشکل ویلا میرے بھائی میرے برادر، یہ دنیاوی عدالتاں تے نہیں، نہ ایتھے سفارت چلنی ہے، نہ ایتھے اپیل ہونی ہے تے نہ اوتھے وکیل ہونا، ایتھے اپیلاں بھی نے، ایتھے وکیل بھی نے، ایتھے ڈیٹ مل جاندی ہے، ایتھے جناب اگلی تاریخ مل جاندی ہے، اللہ ذوالجلال دے دربار دے اندر کھڑے ہونا تے چار سوالاں دے جواب جب تک دینے نہیں اونی دیر تک پیر چکن دی ہمت جرت نہیں ہوئے گی، کیونکہ احکم الحاکمین دی عدالت، احکم الحاکمین دا دربار لگا، کسے نو پیر چکن دی اجازت نہیں ہوئے گی۔ دعا کریا کر اللہ اپنی رحمت نہ ساڈا حساب آسان فرما دے۔ کائنات دے امام علیہ السلام آپ اکثر فرمایا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا، کاموں کی والیوں پتا دے اے ہستی کیڑی ہے، اے او ہستی ہے جنہاں اللہ نے ساری اولاد آدم دا سردار بنا دیتا، اے او عظیم ہستی ہے جنہوں رب العالمین نے دواں جہان دیاں سرداریاں عطا فرما دیتیاں نے، او پاک پیغمبر علیہ السلام دی ذات جنہاں نو اللہ نے معصوم عن الخطا بنا دیتا۔ میں اس کو بھی اگے جانا، میں آنا ہے او پاک شخصیت ہستی ہے اللہ ذوالجلال نے جنہاں دے ہتھوں جنت دا دروازہ کھلوانا تے اس نبی پاک دی عادت ہے آپ علیہ السلام اکثر فرمایا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا۔ ایک دن ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عرض کر دیا نے سونیوں اکثر ہی فرمان دے رہن دے ہو اللہم حاسبنی حسابا یسیرا، اے محبوب پیغمبر جی آسان حساب کیے تے نبی پاک علیہ السلام فرمان دے نے اے میری پیاری عائشہ، ایک بندے نو اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے تے اللہ ذوالجلال والاکرام اے دے گناہاں دے دفتر، اے دیاں غلطیاں دے دفتر، اے دے جرماں دے دفتر جڑے نے اے دے نظر مار کے نا تے اللہ ذوالجلال والاکرام درگزر فرما جان تے اینو معاف فرما دین۔ ایشا اے وے آسان حساب تے جے کسے بندے کو رب نے پوچھ لیا دہائی خدا دی، کسے بندے کو رب العالمین نے پوچھ لیا آ کم کیتا ہی تے کیوں کیتا ہی، آ کم کیتا ہی تے کیوں کیتا ہی، میں کہا کرنا ہوں یار کیوں دا جواب سیشن کورٹ دی عدالت کوئی نہیں بن پاندا، کیوں دا جواب تے ہائی کورٹ وچ نہیں بن پاندا، سپریم کورٹ اے صاحب دا اے جواب نہیں بن پاندا، اے کیتا ہی تے کیوں کیتا ہی۔ اے دنیا دیاں عدالتاں ایتھے وکیل بھی نے، ایتھے اپیل بھی ہے، ایتھے جناب ڈیٹ بھی مل جاندی ہے، تاریخ بھی اگے پہ جاندی ہے، دہائی خدا دی تے جنوں رب العالمین نے پوچھ لیا آ کیتا ہی تے کیوں کیتا ہی سمجھ لے تباہ ہو گیا، برباد ہو گیا۔ دعا کر اللہ ساڈا حساب آسان فرما دے، اللہ حساب آسان فرما دے، بلکہ میں تے اکثر دعا کریا کرنا، آج دعا کر لئیے پتہ نہیں کیڑے ویلے دیاں منہوں نکلیاں دعاواں اللہ قبول فرما لیندے نے۔ اللہم انا نسألک جنت الفردوس بغیر حساب۔ عرشاں والیا سانو سارے نو ہی ساڈیاں اولاداں نو، ساڈے ماپیاں نو، ساڈے بزرگ اسلاف نو، ساڈے استاداں نو اللہ جنت الفردوس بغیر حسابوں ہی عطا فرما دے۔ میرے بھائی میرے برادر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے چار سوالاں دے جواب جب تک بندہ نہیں دے گا اینو قدم چکن دی اجازت نہیں ہوئے گی۔ میں تینوں عمر سوال کی نے میں تینوں عمر دیتی کتھے گوا کے آیا،
میں تینوں عمر دیتی کتھے خرچ کر کے آیا تے اگلی گل میں تینوں جوانی عطا فرمائی یعنی پوری زندگی وچوں بچپن بھی کڈ لو تے بڑھاپا بھی کڈ لو اوے اصل زندگی تے آج جوانی دے جڑے 4 دن نے نا اے بے اصل زندگی اس واسطے اللہ بطور خاص فرمان گے میں تینوں جوانی عطا فرمائی تے کتھے خرچ کر کے آیا یار کدی کلا بہ کے سوچئے تے صحیح رب دے دربار چوں سوال ہونا میں تینوں جوانی عطا فرمائے قرآن پڑھ دیاں گزاریا حدیث پڑھ دیاں پڑھان دیاں گزاریا قرآن و سنت سنان دیاں سن دیاں گزاریا ماڑیاں دی خدمت کر دیاں گزاریا نمازاں پڑھ دیاں گزاریا کہ کتے خدا نہ خواستہ تو جوانی میں تینوں عطا فرمائے اینو کلباں دی نظر تے نہیں ہو کر دیتا اینو شراب خانیاں دی نظر تے نہیں ہو کر دیتا اینو جوئے بازاں دی نظر تے نہیں ہو کر دیتا اینو اللہ دیاں نافرمانیاں دی نظر تے نہیں ہو کر دیتا میں تینوں عمر دیتی کتھے گزار کے آیا میں تینوں جوانی عطا فرمائی کتھے خرچ کر کے آیا میں تینوں علم عطا فرمایا او دے تے عمل کنا کو کر کے آیا تے چوتھی گل نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ ذو الجلال سوال کرن گے میں تینوں مال دیتا کمایا کینجی تے خرچ کتھے کیتا ہی کمایا کینجی حلال کمایا ہی تے الحمدللہ تے حرام کمان والا بندہ تے جنت داخل نہیں ہو سکتا حرام کمان والا بندہ جنت داخل بلکہ جنت ذرا فاصلے دور دی گل ہے نا جیوندے جی آمینہ دے لال علیہ السلام فرماندے نے رزق حرام کمایا تے اس حرام رزق نال حج کرن چلا گیا حرام رزق کمایا کتے چوریاں کردہ پیا کتے ڈاکے ماردہ پیا کتے رشوتاں کھاندہ پیا کتے لوکاں دے چگے لٹدہ پیا کسے لوکاں کتے ظلم تے زیادتیاں کردہ پیا کتے یتیماں دا مال کھائی جاندہ کتے بیوگان دیاں اے جناب جائیداداں ہدف کری جاندہ اللہ اے سارا کما کے تے کٹھا کر کے تے ٹر پیا کرمالا حج کرنے واسطے پہنا دا حصہ کھا کے ٹر پیا حج کرنے واسطے گوانڈیاں دے پلاٹ مکان دکان تے قبضہ کر کے جا رہے ہیں حج کرنے واسطے عمرہ کرنے واسطے تے جا کے آندہ لبیک تے جواب پتا کیا ہوندہ لا لبیک اللہم لا تجعلنا منہم اللہ اے ہو جائے بے نصیباں کو لو سانو بچا کے رکھے اے آندہ اللہ احرام بنے ہیں ایک چادر لاک بننی ہے ایک گلے لپیٹی ہے تے زبان تو آندہ لبیک اللہم لبیک تے جواب کیا ہوندہ لا لبیک ولا صادیک جا ٹر جا ساڑھے دربار وچ تیری لبیک قبول ہی نہیں یا اللہ ایدہ جرم کی ہے گناہ کی ہے غلطی کی ہے آپ فرماندے نے مشربہ حرام ملبسہ حرام ایدہ کھانا بھی حرام دے تے ایدہ پہننا بھی حرام دے اونا حرام دے پیسے آنال احرام خریدیا اونا حرام پیسے آنال سفر ٹکٹ لے کے اے رائے پھیا اونا حرام پیسے آنال سفر کر کے اللہ لبائی سادے دربار اندر تیری لبیک تے حاضری قبول نہیں ایدہ مطلب ہے وے ایک مومن تے مسلمانوں کمانا بھی حلال چاہیدہ تے کھانا بھی حلال چاہیدہ اللہ توفیق عطا فرما دے کھانا بھی حلال چاہیدہ اینو پہننا بھی حلال چاہیدہ اور قرآن نے اسے واسطے آکھیا اللہ فرماندے نے وَأَوْفُوا الْكَيْلَ إِذَا كِلْتُمْ وَزِنُوا بِالْقِسْطَاسِ الْمُسْتَقِيمِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا تاجر واسطے ایک تاجر واسطے ضروری کی ہے سب تو پہلے صبح اٹھ دے تے چاہیے نماز دے ٹائم اٹھے نماز پڑھے نبی علیہ السلام نے فرمایا پہلے جدو بازار جائے نا صبح دے ٹائم پہلے ٹائم ساڑھے تے انداز بدل گیا نا انگریز دی ویکھو ویکھی ساڑھیاں دکاناں بھی دن 12 بجے تو پہلا نہیں کھل دیاں رات 12 بجے تو پہلا بند نہیں ہوندیاں دن 11-12 بجے تو پہلا بازار کھل دے نہیں حالانکہ برکت دا ٹائم صبح دا ہے اور میں نہیں کہہ رہا نبی پاک دا فرمان بلکہ نبی علیہ السلام نے باقاعدہ امت واسطے دعا فرمائی ہے
اللہم بارک لے امتی فی بکورہا، اللہ میری امت دی صبح وچ برکت فرما دے، اللہ میری امت دی صبح وچ برکت فرما دے۔ آپ قافلے روانہ فرما دے جہاد واسطے، صبح دے ٹائم پہلے ٹائم ایک مسلمان دی عادت ہونی چاہیے کہ صبح ویلے پہلے ٹائم آ کے اپنی دکان کھولے۔ اور جدو بازار دے اندر داخل ہوئے نا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک تاجر نو چاہیے، تاجر تو علاوہ عام لوگ بھی جڑے بازار دے اندر داخل ہونے والے نے، اور ابتدا چنگی کرنی چاہیے۔ بازار چ داخل ہون لگا تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے حضور دا فرمانے گرامی فرمایا بازار داخل ہون لگیا اللہ دی تعریف کریا کرو، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اے دعا پڑھ کے بازار داخل ہو وہ اللہ 10 لاکھ نیکیاں عطا فرما دیں گے۔ 10 لاکھ نیکیاں، یہ مطلب ہے بازار وڑ دے ہی پہل نیکیاں تو کر تے اللہ اگوں کاروبار وچ بھی رحمتاں تے برکتاں فرما دیں گے۔ اپنا ترازو سیدھا رکھی تاجرو، اپنا ترازو سیدھا رکھے آدھے۔ کئی ایسے نے جنہاں دے بارے اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون وَإِذَا كَالُوهُمْ أَوْ وَزَنُوهُمْ يُخْسِرُونَ أَلَا يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ۔ رب العالمین فرما رہے ہیں وَيْلٌ لِّلْمُطَفِّفِينَ، ویل بربادی ہے، تباہی ہے کنہ واسطے؟ گھٹ تولن والیاں واسطے۔ ویل للمطففین، اللہ عادت کی ہے الذین اذا اکتالوا علی الناس یستوفون واذا کالوہم او وزنوہم یخسرون۔ دین لگا سودا تول کے دین لگائے، ذرا اپنے گریبان چا چاکنا، اپنا احتساب اپنا محاسبہ کرنا۔ سودا دین لگا ترازو اے دے ہاتھ ویچے، سودا تولن لگا دین لگا تے کٹ دینا تے جدوں لینا ود لینا۔ گاہک نہیں انہوں پتا آج جو کوئی ساڑھے بازاراں چ ہو رہا گندے پھل دے، سیباں دے، امروداں دے، گندے پھل دے شاپر بھر کے تول کے رکھے نے، تے جدو دین دی واری آئی چنگے تول کے آنکھ بچا کے وہ شاپر کول رکھ لیا تے گندے مندے شاپر دے گھلے پھل گاہک دے ہاتھ پھڑا دیتے نے۔ او نہیں ویندا، ویکھن والا تے ویندا ہے نا، گاہک نہیں ویندا، نہیں انہوں پتہ لگا، او نہیں ویندا تے کائنات دا رب تے ویندا ہے نا۔ بلکہ قرآن نے خود کیا الا یظن، مرتے سارے آ جانا ہے، صدا نہیں کسے بہ رہنا، فرمایا الا یظن اولئک انہم مبعوثون، کیا انہاں نوں پتہ نہیں اساں رب دے دربار دے اندر پیش کیتا جانا ہے تے سانوں اٹھا لیا جانا، قبرہ تو اٹھا لیا جانا۔ اس واسطے میرے بھائی میرے برادر، ناپ تول وچ اسلام وعدے تے کاٹے دی اجازت دیندا، اسلام وعدے تے کاٹے دی اجازت نہیں دیندا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا حلال رزق کھانا ہے، کلوا من طیبات، حلال رزق کھانا ہے، چنگا رزق کھانا ہے۔ اور تجارت دی گل ہے، تجارت تے خود آمنہ دے لال بھی کر دے سن تے میرے مصطفیٰ نالوں سچا تے دیانت دار تے امانت دار تاجر کائنات وچ کوئی نہیں۔ اور جڑا تاجر تجارت کردا ہے تے ہے صحیح ہے، دیانتدار امانت دار، ناپ تول پورا، حق رکھدا بھی نہیں تے کسے دا حق ماردا بھی نہیں۔ آپ فرماندے نے التاجر الصدوق الامین مع النبیین والشہداء والصالحین
امانت دار دیانت دار تاجر نو اللہ شہیداں دا ساتھ نصیب فرما دیں گے۔ 4 دن دی زندگی، 4 دن کی چاندنی، پھر اندھیری رات، کی بتائی کیڑے ویلے اب پرانی حویلی چو تو وہاں نکل جانا تے جنہ واسطے حلال حرام دی تمیز اسی نہیں کر دے اور نہ خرے کو 4 لفظ کدی دعا دے بھی ساڑے لئے کہنے نے کہ نہیں۔ نبی پاک علیہ السلام خود بہت بڑے تاجر سر، جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خود تاجر سر۔ آپ جدو خلیفۃ المسلمین بنائے گا، بیعت ہو گئی، اگلے دن آپ دا کپڑے دا کاروبار سی، چادرہ اٹھائیاں موڑے تے رکھیاں تے بازار جا رہا ہے۔ کون جا رہا ہے؟ خلیفۃ المسلمین جا رہے ہیں۔ ایتھے تے کونسلر بن جائے یا علاقے دا ناظم، کوئی ایم پی ہے تے ایم این اے بن جائے تے وہ اپنے آپ کو بڑی عجیب مخلوق تصور کرتا ہے۔ ایتھے امیر المومنین چادران دا گٹھا موڑے تے رکھے تے بازار جا رہا ہے۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رستے چ ملے، آپ فرماتے ہیں ابو بکر کدھر؟ فرمان لگے خلافت ملی ہے پر اپنے بالاں دا پیٹ بھی تے میں پالنا ہے نا، بچیاں نو کتھوں کھلانا پلانا ہے۔ فرمان لگے تسی چادرہ رکھو، ایک ہی کام ہو سکتا ہے، یا کاروبار کر لو یا خلافت کر لو۔ چادرہ رکھو تو اڈے گھر دا جنہ خرچہ ہے وہ بیت المال چو ادا کیتا جائے گا، اور بیت المال چو انے واقعات ہے، حلال حرام دی کیا کوئی تمیز نہیں کیتے۔ ایتھے تے قوم دا خزانہ شیر مادر سمجھ کے ہضم کیتا جاندہ ہے تے ڈکار جاندہ تے پوچھن والا بھی کوئی نہیں۔ امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، اہلیہ محترمہ فرماندیاں نے میں تھوڑے تھوڑے پیسے جوڑ بچا کے اپنے گھر دے خرچے چوں جڑا سانو بیت المال چوں ملدا سی، اسی تھوڑے تھوڑے چیزاں عورتاں دی عادت بھی ہوندی ہے، میں سمجھنا ہے خوبی بھی ہوندی ہے، سیانیاں بیبیاں عقل مند عورتاں دانا عورتاں تھوڑے مال یا تھوڑے وسائل دے اندر اپنے گھر دا نظام چلاندیاں نے، او دے وچوں کو تھوڑا باتا پیسہ بچا کے پھر اپنے بچیاں واسطے خامد واسطے راحت دا آسانی دا سامان پیدا کر دیاں۔ دل کیتا اچھا کھانا کھانو تے تھوڑے تھوڑے پیسے جوڑے تے مہینے دے آخر تے نا صدیق اکبر نو عرض کیتی حضرت اے میں تھوڑے تھوڑے پیسے جوڑ کے نا تے خیال کیتا سی بھی مہینے تک آخر تک چلو کچھ پیسے بچ جان گے تے گھر دے اندر کو اچھا کھانا پک جائے گا۔ اللہ اللہ، اگلے دن آپ تشریف لے گئے تے بیت المال دا جیڑا خازن سی فرمان لگے اینے پیسے ساڑھے خرچے چو کٹ کر دیو، ساڑھا اینے نال بھی گزارا چل جائے گا۔ ایویں نہیں رب نے انہاں نو جنتاں دیاں بشارتاں تے خوشخبریاں عطا فرمائیاں۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ خود بھی تجارت فرماندے، جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خود بھی تجارت فرماندے، اور قرآن نے کہا یا ایھا الناس کلوا من طیبات، حلال کھایا کرو، آپ ہتھی کماؤ، منگن دی لوڑ منگنا۔ ایک انصاری صحابی نبی علیہ السلام دی خدمت چاہے، سوال کیتا، آپ فرماتے نے تیرے گھر کو شے ہے وے؟ کہنے لگا حضور ایک پیالہ ہے تے ایک ٹاٹ دا ٹکڑا ہے تھوڑا جیا۔ نبی علیہ السلام فرماتے نے جا لے کے آ گیا، ٹاٹ دا ٹکڑا تے پیالہ لے کے آ گیا، نبی علیہ السلام دی عدالت آپ دی خدمت پیش کیتا۔ آمینہ دے لال علیہ السلام صحابہ بیٹھے نے، آپ فرماتے نے کون خریدے گا، کون خریدے گا؟ تے بالآخر اے پیالہ تے اے ٹاٹ دا ٹکڑا 2 درم ویچے آ گیا۔ کنے 2 درم ویچے آ گیا۔ نبی علیہ السلام نے انہوں بلایا، گل سن بھائی تیرا سامان 2 درم دا وک گیا، آلہ 2 درم، 1 درم اپنے بچیاں واسطے کھانے دا سامان لے جا تے دوسرا درم اے دا بازاروں کوہاڑی خرید کے لیا۔ چلے گئے 1 درم دا سامان کھان پین دا بچیاں دا روٹی دا سامان لے کے آئے، 1 درم دی کوہاڑی خرید کے لے آئے تے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پیش ہوئے، آپ نو پیش کیتا تے نبی پاک علیہ السلام نے اس کوہاڑی وچ اپنے ہاتھ مبارک نال دستہ فٹ کر دیتا ہے۔ سبحان، آپ نے اپنے ہاتھ مبارک نال اس کلہاڑی وچ دستہ فٹ کر دیتا ہے تے ہن آکھیا کی ہے؟ آپ فرماندے نے آ کوہاڑی لے جا جنگل چو جا کے لکڑیاں کٹ کے تے ویچیا کر،
15 دن تو مینوں منگدا نظر نہیں آنا چاہیے. 15 دن تو مینوں نظر نہیں آنا چاہیے کہ تو منگدا ہوئے کسے کو. جا جا کے اپنا کام کر, کاروبار کر. گیا اس کلاڑی نال جا کے جنگل چوں لکڑیاں کٹ دے, لیا کے بازار فروخت کر دے, پھر جاندے پھر کٹ کے لے آندے, پھر بازار فروخت کر دیندے. 15 دنوں بعد نبی پاک علیہ السلام دے کول آئے. آپ فرماندے نے سنا بھائی, آندا جی میں انہاں 15 دنوں وچ 10 درہم کما لینے. کنے انہاں 15 دنوں وچ میں 10 درہم کما لینے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے دے نالوں اے بہتر ہے کہ جیڑا بندہ, ایک دوسری روایت دے اندر, جیڑا بندہ بلا ضرورت بلا وجہ لوکاں کولوں منگدا ہے, سوال کردا ہے, اپنی کوئی خدا نہ خواستہ ازمائش آ گئی ہے, کسی دی ضمانت دے بیٹھا تے تھلے آ گیا, یا واقعتاً حالات ایسے آ گئے نے کہ کھان واسطے روٹی بھی میسر نہیں, اینی اجازت ہے ایک ادھے ٹائم دے کھانا کھان واسطے بندہ کسی کولوں سوال کر لے. ایتھے تے گداگر تے منگن والے جو حشر قوم دا کیتا ہے, تے پاکستان دی جیڑی رسوائی بیرون ممالک دے اندر باقاعدہ ویزے لے کے سعودی عرب لوگ منگن واسطے جاندے ہیں, ویزے لے کے باقاعدہ. اور پچھلے دنوں ایک خبر سی کہ پتہ نہیں کنے 100 گداگر مانگت سعودی حکومت نے پھڑ کے پاکستان بھیجے. ملک دی رسوائی اور بربادی, اور پاکستان دے اپنے اندر پچھلے دنوں ایک خبر سی کہ اے جڑے پکھی واسطے جنہاں نوں آندے ہو, سارا سارا ٹبر منگن تے ٹریا ہوندا ہے, انہاں اپنی ماں دا شاید 7واں یا 40واں کیتا ہے, کوئی 2 کروڑ روپیہ خرچ کیتا ہے. تسی اندازہ فرما لو, نبی علیہ السلام نے منع فرمایا بغیر ضرورت دے اگر بندہ منگدا سوال کردا تے قیامت دے دن دے چہرے تے گوشت ہی نہیں ہوئے گا, ہڈیاں دا ٹانچہ ہوئے گا, قیامت دے دن دے چہرے تے گوشت نہیں ہوئے گا. میرے بھائی میرے برادر, کاروبار تجارت کرنی ہے, لین دین, ظاہر بات ہے لین دین کرنا ہے, کسے کو سودا لینا ہے, کسے نو دینا ہے, تے لین دین وچ بھی ایک تاجر نو نرمی کرنی چاہیے. کسے سامان سودا لین والے کول کسے لے پیسے نہیں بنے, کو 2-4 دن بعد کٹ ہو گیا تے سامان سر تے نہ اٹھا لے, نرمی کر تو اے دیتے کر, اللہ تیرے تے نرمی فرمائے گا. ایک حدیث پاک غالباً صحیح البخاری دی روایت میں دیکھ رہا سا, نبی علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ مرض الموت دے اندر مبتلا, وفات دا وقت قریب ہے, فرشتہ آیا سوال کیتا ہوئے 10 کوئی پلے نیکی بھی ہے ہی کہ نہیں. آندہ کی دسا میں بڑا گناہگار ہوں, میرے پلے تے نیکی ہے ہی کوئی نہیں. انہیں آیا بھائی سوچ لے, پھر بھی سوچ لے. کہنے لگا ایک گل مینوں یاد پیندی ہے, اور تے میرے پلے شاہ کوئی نہیں, ایک گل مینوں یاد ہے, اللہ نے مینوں مال و دولت دی فراوانی عطا فرمائی, کوئی بندہ میرے کولوں سودا ادھار خرید لیندا تے میں اس ادھار لین والے تے کدی سختی نہیں کیتی, دے دیندا تے میں وصول کر لیندا, مہینہ لنگ جاندا, 2 مہینے لنگ, یعنی مہلت دیندا رہندا, اج نہیں بنے کل دے دیں, کل نہیں بنے پرسوں دے دیں, تے جے نہیں سی دین جوگا ہوندا تے میں اینوں معاف ہی کر دیندا سا. عرشاں تو آواز آوندی ہے او تو بندہ ہو کے میرے بندیاں نوں معاف کردا رہیا, جا میں رحمان ہو کے اج تینوں معاف فرما دیتا ہے. میرے بھائی میرے برادر, اپنی تجارت نو پاکیزہ بنائیے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن جو کہہ رہا, اپنی تجارت نو پاکیزہ بنائیے. یا ایوہ الناس, اے تمام دنیا جہان دے لوگو, کلوا من طیبات, حلال رزق حلال کھاؤ, رزق حرام تو بچن دی کوشش کرو. اگر رزق حرام کھانا تے اللہ دے جنت دا حقدار نہیں بن سکتا, تے جے رزق حلال کمایا بھی ہے تے رزق حلال اپنی اولاد نو کھلایا بھی ہے تے انشاءاللہ الرحمن اے رزق حلال ہی اللہ ذوالجلال تیری نجات دا ذریعہ تے سبب بنا دیں گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو حضور علیہ السلام دے ایک ایک نقش قدم تے چل کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.